لیکن پیار کردے مصطفیٰ نال، پیار پاوے حضور نال۔ ایہہ جس عاشق صادق دی میں گل کردا پیاں، اس عاشق صادق دی زندگی تے بندے جین مرن دیاں دعاواں منگدے نیں۔ اللہ کرے زندہ رہیے تے ساڈے اندر اس عاشق آلا عشق ہووے، مریے تے بلال جیسا مقدر ہووے۔ بھئی آپ وی غلام، بابا وی غلام، دادا وی غلام، لکڑ دادا وی غلام۔ ایہہ غلاماں دا پتر اے، پیسہ وی پلے کوئی نہیں، حسن دی وی بل بل کوئی نہیں، پاور we کوئی نہیں۔ کوئی شے ایسی ظاہری نہیں جس تے بندہ مان کرے، میرے کول پیسہ بڑا، میرے کول حسن بڑا، میرے کول طاقت، نہ، کجھ وی پلے نہیں۔ بس محنت کردے، محنت کردے سرکار دی صفت و ثنا دے اندر اپنے آپ نوں مسرور رکھدے نیں، اپنے آپ نوں مسرور رکھدے نیں۔ اللہ رسول دا ناں لیندے نیں، سکھ ہووے تاں وی نبی نبی۔ چل نہیں رہی۔ توجہ ہے؟ اک واری بولو جی، سبحان اللہ۔ قبلہ، حضور دی نسبت او نسبت اے۔ ایہہ خوشی چ رہن تے نبی نبی، پریشانی آئی اے تے نبی نبی۔ فیر نبی انج دیاں لجاں پا لیاں نیں۔ جیہڑے بندے پہلی وار آئے ہو، او سجے کھبے ویکھو، تے جیہڑے اگے وی حضور دے ذکر نال اپنے دل ٹھاردے ہو، گج کے بولو سبحان اللہ۔ رسول دی بارگاہ چ اس عاشق صادق نے دکھ سی تے یار نوں یاد کیتا اے، سکھ سی تے یار نوں یاد کیتا اے، قید وچ رہیا تے مصطفیٰ نوں یاد کیتا اے، غلامی وچ کم ودھ گیا تاں وی حضور نوں یاد کیتا اے، نسبت رسول دا دامن ہتھ چ رکھیا اے۔ جداں ہر رخ وچ، او کسے کہیا سی نا، جے دکھاں وچ میرا دلبر راضی، جے دکھاں وچ میرا دلبر راضی، تے اساں سکھ سجناں توں وارے۔ دکھ قبول محمد بخشا، تے راضی رہن پیارے۔ توجہ میرے تے رکھنی اے، ایہہ ای اپنی ابتدا اے۔ انشاءاللہ فیر کڑی نال کڑی جڑدی جائے گی اور دربار حسین وچ حاضری ہوئے گی۔ قبلہ، بات میں عرض کراں اور بات دے نال بات متصل ہو جائے گی۔ میں عرض کر رہیا، فیر اس عاشق صادق نے جداں خوشی، غمی، قید، آزادی، غلامی اور ہر آن مصطفیٰ نال جدوں پیار کیتا نا، تے فیر مدینے والے انج دی لج پالی اے۔ حضور انج دا پیار دتا اے، حضور انج دا اس غلام دا مل پایا اے۔ بھئی وڈے وڈے سردار، وڈے وڈے اپنے آپ نوں سمجھن والے، او تھلے بلال دے قدم ویہدے رہ گئے تے کعبے دے اُتے بلال دے قدم نظر آندے رہ گئے۔ اوہدی بارگاہ چ صرف تقویٰ، دل دی دنیا، کیفیت کہ کس حالت وچ پیار کردا اے۔ فیر جداں اوہدا بندہ ہر ویلے ذکر کرے، سائیں کلا نہیں چھڈدے۔ اول توں لے کے آخر تک جتنے حسین دی محبت چ آئے ہو، دعا کرنا اللہ کریم مرن توں پہلے حسنین دے نانے دا روضہ وکھائے۔ اللہ مدینہ شریف سب نوں وکھائے۔ اج چونکہ پاکاں دا ذکر اے اور اہل بیت دی محبت دے اندر ایہہ محفل شریف دا انعقاد کیتا گیا اے۔ دور دراز توں لوگ اس محفل شریف دا انتظار کردے نیں کہ پنج مرلہ سکیم دے او غیور مسلمان ہر کم نوں چھوڑ کے اہل بیت دی باقاعدہ محفل دا انعقاد کر کے لوگاں نوں جمع کر کے چھوٹیاں وڈیاں نوں دسیندے نیں، لوگو، میرا حسین او اے جیہڑا قاری قرآن اے۔ حسین دے ناں تے دیگ کھا لینی ہور اے، حسین نوں سمجھنا ہور اے۔ سمجھ نہیں آ رہی میری گل دی؟ قبلہ، حسین دے ناں دا لنگر کھانا ہور اے، حسین نوں سمجھنا ہور اے۔ اساں چونکہ محنت کر کے لوگاں نوں جمع کر کے بچے بچے نوں دسیندے ودے ہیں، بزرگاں تک پیغام دیندے ودے ہیں کہ اساں اس حسین دی گل پئے کرنے ہیں جیہڑا حسین قاری قرآن اے۔ جیہڑا حسین کائنات وچ سب توں مختلف اے، او حسین جیہڑا سیدہ، طیبہ، طاہرہ، عابدہ، مرشدہ۔ او جیہدی ماں ایڈی عظیم ہووے، پتر تے حسین ہی ہونا اے نا۔ ماواں جتنیاں اعلیٰ ہوون، اولاد اتنی چنگی ہوندی اے۔ تے جیہدی ماں ہر ویلے رب دا قرآن پڑھے، یا رب دی بارگاہ چ سجدہ کرے، طہارتاں دی پیکر سیدہ، طیبہ، طاہرہ، عابدہ، مرشدہ، کاملہ، جوادہ، محدثہ، محصنہ، او جیہڑی ہک سجدہ کرے، رات مک جائے، اوہنوں سیدہ بتول آہدے نیں پئے۔ جیہدی ماں ایڈی عبادت گزار ہووے، پتر تے فیر نیزے تے قرآن سنانا ہے کہ نہیں سنانا؟ ساڈیاں ماواں پتہ نہیں کداں قرآن پڑھدیاں، مڑ آپاں ہی نہیں پڑھنے۔ ہن گھٹ بولیسو۔ حسین سنن آئے ہو، حسین نوں سمجھو۔ حسین پانی دی سبیل دا ناں نہیں۔ حسین پانی دی سبیل دا ناں نہیں۔ دیگ دے چاولاں دا ناں حسین نہیں۔ حسین نوں پہچاننا تے مڑ قرآن دے نیڑے لگ۔ جیہڑی قبلہ صدا حسین نوکِ نیزہ تے دیندا گیا، دھر کدھرے، سر کدھرے، جیہڑی حسین دے لباں چوں آواز اٹھی، او رب دا قرآن ہے۔ حسین سجدے وچ سر کٹا کے تینوں دسیا، اوئے ہر شے ایڈی پیاری نہیں، جیڈا پیارا رب دی بارگاہ دا سجدہ ہے پیا۔ آؤ، اپنے آپ نوں بدلو، تھوڑا جیہا کانٹا بدلو تے حسینی سچے بنو۔ او صحیح تاں تے دھکے نال سبحان اللہ بولیندے بیٹھے۔ اج والی محفل چ بندہ کہیں نوں آکھنا پوسی، قبلہ بول۔ اے انہاں دی بزم وچ بیٹھا ہے، جنہاں باطل دی اکھ چ اکھ پا کے محمد دا دین بولیا ہے پیا۔ معصوم اصغر وی، جوان اکبر وی، اور بندہ توں میں صوفی بن کے بہہ جاویں، نہیں میں تھک گیا۔ واہ بھائی واہ، چغلی کریندے نہ تھکو۔ کوڑ مریندیاں بابا ہی نہیں تھکدا، چغلی کریندیاں نہیں تھکدا۔ تھکدا ہی سبحان اللہ دے ہیں۔ او ایہو جی تھکاوٹ تاں اللہ کرے روزانہ لبھے۔ بھئی بندہ محمد تے درود پڑھدا تھکے، سبحان اللہ بولیندا، ایہو جی تھکاوٹاں ہوون، مڑ آوے قبلہ نیندر تے مڑ ہووے انج دی کہ دیکھ تو نیازی ذرا۔ دیکھ تو نیازی ذرا، سو گیا ہے دیوانہ، شاید دیدارِ مصطفیٰ میں آنکھ لگ گئی ہوگی۔ گرامی قدر حضرات، او انتہائی خوش بخت لوگ ہن جیہڑی اپنی نسل نوں حسین دسیندے ودے۔ پارٹیاں قبلہ دو ہن، یا حسینی یا یزیدی۔ تے خوش بخت او نے جیہڑا حسین سمجھیندے ودے۔ اور میں دن جمعے چ وی بیلیاں نوں آکھیا، متاں سمجھو بھئی میں اتھے آ کے عاشق حسین بنیا، میں انجے آمی جیویں بال نوں بنیندے۔ آ میرے بال دی عمر ویکھ لو، اساں چھوٹے چھوٹے آسے، ساتھی گواہ ہن ساڈے، ماضی دے ڈھیر سارے گواہ تہانوں مل جاسن۔ جداں بھاویں سکول پڑھدے آسے تے بھاویں مدرسے توں، مدرسہ دا مڑ اک ساڈا شعبہ ہی۔ قبلہ اس ٹائم ہی اماں آہدی آئی، پتر، ارلیاں پرلیاں گلاں نالوں محمد دیاں نعتاں سوہنیاں لگدیاں نے پئیاں۔ ہاں، آؤ اپنی نسلاں نوں حسین سمجھاؤ صحیح طریقے نال۔ اے چاول، اور میں دنے وی عرض کیتا ہے بھئی سانوں لوکاں قبلہ کتھے لا چھوڑیا۔ ایڈے خاص دن تے آؤ جنے کہی لاؤ تے قبراں لپڑ چلو۔ میں منع نہیں کردا کہ تسی قبراں تے نہ جاؤ، لیکن میں فکر دینا چاہنا۔ قبلہ پاکاں دے دن آ گئے، او دن آ گئے جداں حسین نوکِ نیزہ تے قرآن پڑھیا، تے توں میں قرآن پڑھن دے بجائے مٹی دا تھال چا کے قبر تے گئے کھڑے۔ سال پورا قبرستان تالا لگا ہوندا ہے۔ اینا قبلہ 10 دن ٹک جاندا اور بیٹھ کے گوڈا سٹ چھڈدا۔ تے ہک قرآن نیت نال پڑھ کے سائیاں دی بارگاہ چ پیش کر چھڈدا، جیون دی چس آ جاوے۔ ادھے ساڈا دھیان کوئی نہیں۔ اماں بابا آہدا ہی قبراں تے جایا کرو۔ میں اداں ہی ٹور کے ٹر گئے۔ او میاں، ولو پچھاں، اس حسین نال پیار کرو۔ اے بندہ آپس وچ کہیں نوں دھوکا دیوے تے بندہ قبول نہیں کردا۔ حسین نال دھوکے، جیہڑا حسین ہر شے کٹا کے تینوں مینوں قرآن دے کے گیا ہے۔ حسین ہر شے وار کے تینوں مینوں قرآن دی صدا بلند کر کے دے گیا ہے۔ تیرے میرے گھر قرآن دی آواز نہ آوے، توں میں حسینی کی ہو جائیں؟ سبحان اللہ ڈھلی ہو گئی ہے۔ مینوں پتہ آئی، آہدن چشتی ٹھیک آئی، دو چار شعر پڑھ تے اگلے خطیب نقیب نوں بلا، توں سمجھایا نہ کر۔ اللہ اکبر کبیرا۔ جے قبلہ اساں تہانوں نہ دسیا، مڑ تہانوں دسنا کیں؟ الانبھے ہن مولویاں تے نرے، سانوں مولوی نہیں دسیندے۔ اے مولوی ہے، ہور کون ہے؟ اس مولوی نوں کیچ کر لو، آہدن مولوی نہیں دسدے۔ اے مولوی ہی تہانوں آہدا کھڑا ہے، آہدے مولوی رل کے نہیں بہون دیندے۔ اے مولوی ہے جیہڑا آہدا نیڑے نیڑے ہو کے تے کٹھے ہو کے بہو۔ اے گلاں بدلو تے سچے حسینی بنو۔ اپنے گھراں وچ قرآن کھولو، اپنی نسلاں نوں قرآن سمجھاؤ، قرآن دے بہاراں نال گھر آباد کرو، تاکہ کل حسین دے قدماں جائیے تے حسین آکھے، میرا نوکر آیا جیہڑا ہر ویلے قرآن پڑھدا ہے۔ آئیے گرامی۔